تو اپنا آپ سنبھالی جو تو اپنا آپ سنبھالی جو دنیا وچ یار وفا کوئی نہیں جنیاں یاریاں نال اوکھے ویلے سب موڑ جاؤں قرآن نال یاری لائے گا قرآن قبر وچ بھی کم آئے گا قیامت والے دن جدو کوئی کسی کا ساتھی نہیں بنے گا قرآن وکیل ہے اللہ نال بحث کر کے تینوں جنت پہنچائے گا قرآن دی دوستی بڑی وفاداری ہے تو اپنا آپ سنبھالی جو دنیا وچ یار وفا کوئی نہیں ایک بار حیاتی رب دیندے ول ملنی عمر والا کوئی نہیں اے دنیا مطلب داراں دی اے دنیا مطلب داراں دی اے زندگی چار دہاڑاں دی دے چھوڑ خوشامد یاراں دی او لوگاں دی خوشامد چھٹ قرآن دے مگر لگ لوگاں نے حق دا راہ نہیں دسنا قرآن تینوں ساری عمر حق دے راہ تے لائے دے چھوڑ خوشامد لوکاں دی انہاں لاونا حق دے راہ کوئی نہیں تو اپنا آپ سنبھالی جل دنیا وچ یار وفا کوئی نہیں جد اللہ سے قبر چ ڈیر آئے جڑے چلے گئے انہاں آونا کوئی نہیں سائیاں نے انہاں نو آون بھی دینا کوئی نہیں جڑے چلے گئے قبرانو جنہ دے قبران چ ڈیرے لگ گئے انہاں آونا کوئی نہیں جڑے جیل چ پھس گئے او قانون بڑا سخت ہے انہاں جیل تو چھٹی دیڑی کوئی نہیں تے جنہ دی قبر جنت دی ٹکڑا بن گئی انہاں تیریاں داڑاں کھاونا آونا کوئی آئے ہائے پیاریو جنہ دے ڈیرے قبران لگ گئے انہاں آونا کوئی نہیں جڑے بیٹھے ہو قبران دا مال بیٹھے ہو ایک وقت آئے گا تیری بھی قبر چ ڈیرا لگنا ہے تے قرآن دا کاری جدو قبر چوندے اللہ وحی کردے فاوحا الی الارض لا تاکلی لحمہ اے قبر آجڑا مہمان تیرے بچا رہے ہیں انہوں نہ کھاوی قبران دی اللہ آپ ادھر ڈیوٹی لائیے کہ سارے انہوں کھا جا انہوں کیوں نہیں کھانا فرمایا دے سینے میں قرآن ہے جن دے سینے قرآن ہے انہوں قبر دی مٹی نہیں کھائے گی جنہوں قبر دی مٹی نہیں کھائے گی انہوں عذاب قبر کی میں ہوئے گا وہ لوگوں اپنے بچیاں قرآن پڑھا لو تیرا بچہ قرآن پہلی گھٹی قبر جو پاس ہے ساریاں گھٹیاں جو پاس